کامیابی واسطے نہ تے اینڈرائیڈ فون ضروری اے، نہ آئی فون ضروری اے۔ تہاڈے کول کوئی وی فون اے، اوہ چل سکدا اے۔ اللہ تعالیٰ دا فرمان اے کہ بندیا، توں محنت کر تے کامیابی دا پھل میں دینا اے۔ انتھک محنت جیہڑا اے نا، ایہہ انسان دی کامیابی دی ضمانت ہوندا اے۔ ہمتِ مرداں مددِ خدا۔ اگر ہمت ہار جائیے نا، تے فیر کم نہیں چلدا۔ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ اے پورب کلیر، اور تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ کچھ لوکاں دا کہنا جی کہ کامیابی واسطے موبائل دا اچھا ہونا بہت ضروری اے۔ اگر اینڈرائیڈ فون دے اپر تسی ویڈیو بنان ڈئے او تے تسی ناکام او۔ کچھ کہندے نیں جی اگر آئی فون اچھا ہوئے، اوہدے تے ویڈیو بنائی جائے تے کامیابی 100% اے۔ کچھ کہندے نیں جی ایہدے واسطے گو پرو جیہڑا کیمرہ اے نا، اوہ بہت ضروری اے، اوہدے تے جیہڑی نا تہاڈی ویڈیو اوہ اچھی بندی اے۔ تے کامیابی واسطے نہ تے اینڈرائیڈ فون ضروری اے، نہ آئی فون ضروری اے۔ تہاڈے کول کوئی وی فون اے، اوہ چل سکدا اے۔ کامیابی واسطے سادگی دی ضرورت نہیں، کامیابی واسطے فیشن دی ضرورت نہیں، کامیابی واسطے کوئی چنگے توں چنگا سٹوڈیو جیہڑا نا، اوہدی ضرورت نہیں۔ کئی کہندے نیں جی کسے دی SEO نہیں ٹھیک، ایس واسطے دی ویڈیو رینک نہیں کردی۔ کچھ لوک کہندے نیں جی کیمرے دا رزلٹ اچھا نہیں، ایس واسطے ویڈیو جیہڑی اے نا، اوہ اچھی نہیں وائرل ہوندی۔ مختلف لوکاں دی رائے ہوندی۔ کئی بڑے کہندے نیں جی اسی تہاڈی مکمل SEO کراں گے، تے اوہناں گلاں دے اتے یقین نہیں کرنا۔ کئی جی تہاڈا تھمب نیل نہیں چنگا، ایس واسطے ویڈیو رینک نہیں کردی۔ کئی کہندے نیں ٹائٹل اچھا نہیں۔ مختلف ہر بندے دے رائے نیں۔ تے بڑے لوک کہندے نیں جی ساڈے کول SEO کراؤ، ساڈے کولوں اپنا چینل گرو کرواؤ، پیسے دیوو، تہاڈا چینل گرو کرے گا، تہانوں ویو ملن دے، تہاڈے سبسکرائبر ودھن دے۔ میں ایہناں گلاں دے اتے بالکل یقین نہیں کردا، کیونکہ کامیابی جیہڑی اے نا حقیقی، اوہ رب دی طرفوں ملدی اے۔ اللہ تعالیٰ دا فرمان اے کہ بندیا، توں محنت کر تے کامیابی دا پھل میں دینا اے۔ انتھک محنت جیہڑا اے نا، ایہہ انسان دی کامیابی دی ضمانت ہوندا اے۔ اساں بڑے جناب اچھی توں اچھی SEO کیتی اے، اچھے توں اچھا تھمب نیل بنایا، ٹائٹل اچھے توں اچھا بنایا، تے محنت دا جیہڑا نا ساتھ نہیں چھڈیا۔ اگر اسی محنت چھڈ دئیے تے کامیابی جیہڑی نا، اوہ بندے نوں نہیں مل سکدی۔ اپنے کم دی دھن دے وچ لگے رہوو، اپنا 100% دیندے رہوو، انشاءاللہ وقت آئے گا ضرور کہ تسی ایس پلیٹ فارم تے کامیاب ہووو گے، تہاڈی ویڈیو رینک کرے گی، تسی گرو کرو گے۔ ایس واسطے جیہڑے دوست کم کر رہے نیں نا یوٹیوب دے اتے، اوہ اپنا دل چھوٹا نہ کرن، محنت دے نال اپنا کم جاری رکھن۔ انشاءاللہ کدی وقت آئے گا کہ کامیابی جیہڑی اے اوہ تہانوں ملے گی ضرور۔ ہمت نہیں ہارنی کوئی وی، کیونکہ ہمتِ مرداں مددِ خدا۔ اگر ہمت ہار جائیے نا، تے فیر کم نہیں چلدا، فیر کامیابی نہیں ملدی۔ کامیابی آ کے بندے دا بوہا نہیں کھڑکاندی۔ فیر محنت کردے جاؤ، کردے جاؤ، انشاءاللہ کامیابی ضرور تہانوں ملے گی۔ صرف ساڈے ملک دے وچ دو تن ایسے ٹرینڈ نیں کہ جیہڑے انسان نوں ساڈے معاشرے چ کامیاب کردے نیں۔ یا تے فضول گلاں کرو، جوکر بن جاؤ، یا فیملی ولاگنگ کرو۔ اپنے گھر، بیوی، بچے، بھین بھرا، ماں پیو، ساریاں نوں ننگیا کر دیو، اوہناں نوں کیمرے دے اگے لے آؤ، فیر کامیابی ملے گی؟ یا تہاڈے کول ابنارمل بندے ہونے چاہیدے نیں، جیہڑے دماغوں ہولے ہون، شکلوں کوئی نارمل بالکل مذاق والے ہون، یا اوہ دوسریاں دا جیہڑا نا دل جتن والے ہون کہ ویکھ کے اوہناں تے ترس آندا ہوئے۔ ساڈے ایہہ جیہڑے یوٹیوبر یا ٹک ٹاکر نیں نا، ایہو جیہا کم کردے نیں کہ سائیں جیہے بندے نوں نال لا لینا یا کسے فیملی نوں وچ انوالو کر لینا یا گند جیہڑا نا اوہ عوام دے اگے پیش کرنا۔ ایتھوں کامیاب نیں۔ اچھا جیہڑا کنٹینٹ ہوندا اے نا، اوہنوں لوک ایڈی جلدی پسند نہیں کردے، کہندے نیں نہیں، مزہ نہیں آندا کوئی وی۔ ہن کیونکہ ساڈی جیہڑی ولاگنگ ہوندی اے، اسیں اپنے دیہاتی ماحول دی عکاسی کرنے آں، اپنا دیہات دا ماحول تہانوں دکھانے آں، اپنے ڈیرے، اپنیاں فصلاں، اپنے سادہ لوک، اسیں ایہناں نوں دکھانے آں، ایہناں دے اوپینین لینے آں، تے اوہ لوک جیہڑے شوق نال ویکھدے نیں، صرف اوہ پسند کردے نیں۔ باقی ساڈے ایتھے ٹرینڈ جیہڑا نا بڑا اوکھا اے۔ تے بس تہانوں اک ای مشورہ اے، نیک نیتی دے نال اچھا کم، ایمانداری دے نال کم جیہڑا اے، اوہ کردے رہو۔ انشاءاللہ کامیابی تہاڈا دروازہ کھڑکائے گی، کامیابی تہاڈے قدم چمے گی۔ تے ایہہ جیہڑے کم نیں نا، ساڈے کولوں SEO کرواؤ، اسیں 1000، 2000 روپیہ لینے آں تے جناب تہاڈے چینل دے SEO کر داں گے، یا اچھا سٹوڈیو بناؤ تہاڈا اچھا جناب اپنا ولاگ بنان واسطے یا ویڈیو بنان واسطے تہاڈا روم بہترین ہونا چاہیدا، لائٹنگ اچھی ہونی چاہیدی۔ ساڈے کول چیزاں بالکل نہیں، اسیں ایہناں نوں نہیں پسند کردے۔ اسیں قدرتی لائٹ جیہڑی نا، اوہدا استعمال کرنے آں تے اوہدا ای سانوں مزہ آندا اے۔ تے تہاڈے سامنے ڈیریاں دے اتے آ کے ویڈیو بنائی دی اے تے ایسے ماحول نوں اسیں لائک کرنے آں۔ تے انشاءاللہ ادھ توں زیادہ ٹپ گئے آں تے اللہ نے اگر چاہیا تے جیہڑی منزل ہتھ لان والی کول رہ گئی اے، انشاءاللہ اوتھوں تک وی پہنچاں گے۔ محنت کرن ڈئے آں، بس محنت دا پلہ نہیں چھڈنا، محنت کرنی اے۔ کامیابی واسطے بس محنت چاہیدی اے، باقی کسے چیز دی ضرورت نہیں۔ امید کراں گا میری ویڈیو تہانوں پسند آئی ہوئے گی۔ اگر ویڈیو اچھی لگے، ویڈیو نوں لائک کرنا اے، کمنٹ باکس وچ اپنی حاضری لگوانی اے تے جیہڑے یار دوست چینل تے نئے نیں، اوہ سپورٹ وی کریا کرو تے چینل نوں سبسکرائب وی کریا کرو، پیار محبت دا پورا ثبوت دیا کرو۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔